او حضور دا نام لو، شرم والیاں اور بڑیاں گلاں، جدوں حضور تو بندہ نام لوے تے اگلا کہے تے جھلا ہے۔ صحابہ نوں ایویں جھلا کہہ چھڑے سی بھئی یہ جھلے نے، اسی واسطے انہاں جھلا کیا سی جدوں رسول اللہ تھوک مبارک سٹدے سن تے 1400 دوڑ پیندے سن۔ ملنی تو ایک نوں ہی سی نا، لیکن سارے ایویں میدان حدیبیہ ہاتھ رکھ کے دوڑ پیندے سن۔ تے عروہ بن مسعود پورے عرب دے وچ انہاں دے مقابلے دا کوئی میز تے بیٹھ کے گل کرن والا کوئی نہیں سی، تے او آئے سن مشرکین دی طرفوں مذاکرات کرن رسول اللہ نال۔ جدوں واپس گئے نا انہاں کہا کی ویکھے، اے بخاری شریف دی حدیث ہے، فرمایا قوم او واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر و کسری والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا۔ انہوں نے کہا قوم کی پوچھ دیو، میں قیصر و کسری سپر پاوراں دے دربار وچ گیا، میں نجاشی دے دربار وچ گیا، لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں ویکھیا۔ قیامت والے دن تہاڈی میری وجہ تو حضور رو پین گے رب دے سامنے، جس دن ماں بھی ویکھ کے پتراں نوں نس پوے گی، پیو بھی پتراں نوں ویکھ کے نس پوے گا، برا براواں نوں ویکھ کے نس پوے گا، اس دن تہاڈی میری خاطر حضور رو پین گے رب دے سامنے، اور اپنا سر اقدس بھی حضور ننگا کر دین گے جدوں سجدہ فرمان۔ اج امت اتنی پریشان ہے کہ حضور دا نام لین لگے پریشان ہو، کس منہ نال پھر حوض کوثر تے تسی جانا ہے حضور کو؟ اور مینوں پھر منہ دسو۔ لوگوں یہ نہ جہدے کول 4 پیسے آ گئے وہ جناب وہ ایک اپنا اسلام دا معیار بن گیا کہ جی میں ہن پیسے والا جاواں تے میرا عہدہ جے وڈا ہو گیا تے میں ہن ہاتھ چو گیا تے مجمے والے کی کہن گے چودھری صاحب بھی ہاتھ چائی پھردے سن، وہ کوٹھی والا بھی ہاتھ، یہ غریباں دا کام ہے، تہاڈی تساں نوں شفاعت نہیں چاہیے رسول اللہ دی؟ ایڈی ایڈیاں زباناں جدوں باہر ہون گیاں تے حوض کوثر تے تساں بھی جانا ہے رسول جی حضور نے پوچھ لیا تے تو نہیں تے تو میرا نام لین لگا شرماندہ سی، آج تو پانی لین آ گیا میرے کول، آج لے ان کی پناہ، ہاں آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ آج حضور نال پیار کرو، انے واہ رسول اللہ نال پیار ہے۔ انہاں کہا میں بڑے بڑے دربار وچ گیا لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دے ویکھیا میں کدھر نہیں ویکھیا، اے بخاری شریف دی حدیث ہے۔ انہاں کہا تو کی ویکھیا؟ جلیا اسی تے تینوں بھیجیا سی بھئی تو انہاں نوں متاثر کر دے، تو اتھوں متاثر ہو کے آ گیا، تو ساڈی ترجمانی کرن گیا سی یا مسلماناں دی ترجمانی تو ساڈے کول آ کر؟ انہیں کہا جیڑا میں منظر ویکھیا نا میں تانوں وہ دس رہا۔ انہیں کہا کی ویکھے؟ انہیں کہا واللہ ان تنخم نخامۃ الا وقعت فی کف رجل منہم فدلک بہا وجہہ وجلدہ۔ انہیں کہا میں ویکھیا اوتھے 1400 صحابہ سن، جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن نا تے 1400 انج ہاتھ کر کے بھج پاندے سن، حضور ایتھے تھک سٹو، ایتھے تھک سٹو۔ تے جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن تے پھر وہ کپڑے نال پوجدے نہیں سن، نہ دھوندے سن، بلکہ ہتھاں تے مل کے تے اپنے منہ تے ملدے سن انج کر۔ جیڑے مبارک تھک دا اتنا احترام کر دے حضور دی ذات دا کتنا احترام کر دے۔ 2 لفظ پڑھن تو بعد ہن مولویاں حضور دیاں شان حد بندیاں کرنیاں، حضور یہ نہیں جانتے تھے۔ مولوی کون ہوتا ہے؟ حضور کے بارے میں بات کرنے والا۔ تیرے در کا درباں ہے جبریل اعظم اور تیرا مدح خاں ہر نبی و ولی ہے، بےتاب جس کے لیے عرش اعظم، یس راہ روے لا مکان کی گلی ہے، نہ کیوں کر کہوں یا حبیبی اغثنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے، اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے۔ اور یہ محنت ساری کیوں ہوئی؟ میں کیوں آیا کھڑا؟ تمنا ہے فرما یہ روز معاشر، یہ تیری رہائی کی چٹھی ملی ہے۔ انہیں کہا تو اور اتھے کی ویکھیا؟ انہیں کہا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ عَلَىٰ وُضُوئِهِ۔ کہنے لگا میں ویکھیا جدو رسول اللہ وضو مبارک فرما دین نا تے 1400 صحابہ دوڑ پیندے کہندے حضور اے وضو والا پانی سانو دیو، اور قریب سی کہ صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے۔ یہ تو انہیں غیر کلمہ تو انہیں بعد وچ پڑھیا نا، لیکن انہیں کیا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ، ایک دوسرے نو قتل کر دے پانی لین واسطے کہ یار تو زور دا ہن پانی لیا، ہن اثر دا تے مینوں لین دے، جے تو اثر دا لیا تے مغرب دا تے ہن مینوں لین۔ کہنا قریب سی صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے وضو دے پانی لین واسطے، ایک دوسرے نو قتل کر دیندے۔ ایتھے کہنے او جی انگوٹھے صحابہ نے چومے، مولویوں کو کیا پتہ ہے حضور کی شان مقام کیا ہے؟ جہاں جا کے انسانی عقل ختم ہوتی ہے نا، پتہ ہے عقل سانو رب نے کتنی دیتی ساری مخلوق نو، آدم علیہ السلام تو لے کے قیامت تک۔ اعلیٰ حضرت بریلوی بھی لکھیا تجلی الیقین وچ، قاضی ایاز نے بھی شفا شریف وچ لکھیا، انہاں کیا اللہ نے ساری مخلوق نو پتہ ہے کتنی عقل دیتی؟ دنیا دے ریت جتنی ہے نا وہ ایک ذرہ چاہو، فرمایا آدم علیہ السلام تو لے کے آخری جڑا انسان پیدا ہونا ہے نا اس ریت دے ذرے وچوں سارے نو عقل ملنی، اتنی عقل دا حصہ پوری مخلوق نو رب نے دیتا ہے، باقی ساری عقل اللہ نے اپنے حبیب نو عطا فرمائی۔ تے جنہاں دی عقل ہی اتنی ساری ہوے نا حضور دے بارے گلاں کرنیاں، اور یہی تے گل ہے،
اسے گل نہ تو امت اج ذلیل ہے. انہاں حضور دا نال پیار کرن لگے بھی فتوے پوچھتے ہیں کہ صحابہ نے جی ہے صحابہ میلاد منایا کہ نہ منایا. میں کہ جڑے سمندر جا کے گھوڑے سٹ دیتے انہاں 2 دیگا نہیں پکائی. حد ہو گئی. جڑا سارا مال لیا کے قدمے ڈھیر کر دیتا انہاں جناب حضور دے 2 دیگا نہیں پکائیاں. اے 2 بلا بندر چھپا کے رکھے بھائی وہ نہیں لانے. 3.5 ارب روپے دیتا حضرت عثمان غنی نے غزوہ تبوک واسطے. اسی او دا حساب کڈیا جڑا آپ نے اٹھتے گھوڑے تے پیسے جڑے سونا چاندی ڈھیر کپڑے بن کے لیا سن پورا جناب. اسی او دا حساب کڈایا. اج دے پیسے 3.5 ارب روپے بن دے تے جنہاں 3.5 ارب روپے قدموں میں ڈھیر کر دیتے سن انہاں 4 دیگا حضور واسطے نہیں سن پکائی. یہ بھی کوئی سوالات ہیں جو امت مسلمہ کر رہی ہے. اور ایک دوسرے نال بیٹھ کے جناب جتھے بیٹھ جاندے ایویں جی نہ بنایا جی. حضور خود اپنی شان بیان فرماتے تھے. عن محمد ابن جبیر ابن مطعم عن ابی قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان لی اسمان انا محمد وانا احمد وانا الماح الذي يمحو الله بي الكفر وانا الحاشر الذي يحشر الناس على قدمي وانا العاقب والعاقب الذي ليس بعده نبی. یہ حضور نے اپنی شان خود بیان فرمائی. فرمایا مجھے اللہ نے کئی نام عطا فرمایا. فرمایا میں محمد بھی ہوں, میں احمد بھی ہوں, اور میں ماہی بھی ہوں. ماہی دا حضور نے خود اپنا معنی کیتا ہے. مطلب بعد مولوی بیچارے مداحنت دا شکار ہو جان بھی حالات نہیں ٹھیک. حضور نے فرمایا نا ایک زمانہ آ جائے گا امراء فسقتن حکمران بدکار ہو جان گے, ووزراء خونتن وزیر بددیانت ہو جان گے, وعرفاء کذبتن صوفی جھوٹے ہو جان گے, وقراء فجرتن قاری بدکار ہو جان گے, وعلماء دہنتن علماء مداحنت دا شکار ہو جان گے, وتجار خونتن تاجر بددیانت ہو جان گے جڑے دکاندار تے فیکٹری والے ہون گے اور بددیانت 2 نمبر مال بیچن گے. مانا اے وے حضور نے فرمایا سارا مولوی مداحنت دا شکار ہو جان گے. کیوں جی حالات نہیں ٹھیک, اس لیے آپ مولوی جو ہے او جی چودھری صاحب ناراض ہو جان گے مسجد دے جڑے انہاں ایئر کنڈیشن جو مسجد وچ لوایا. ایئر کنڈیشن اس واسطے انہاں مسجد وچ لوایا ہے مولوی حق بیان نہ کرے اودے کو پوچھ کے دین بیان کرے. اس واسطے اے گل بیان جڑی نا اے اساں کرنی تساں بھی کوئی ہلو جلو. جے میرے کول سوال ہونا ہے نا ما کنت تقول فی ھذا الرجل تے تواڈے کول بھی یہی سوال ہونا ہے, انہاں کول بھی یہی سوال ہونا ہے. دس انہاں نال کی وفا کیتی ہے تے کی کہو گے اسی بچے دے ویاہ کردے رہے ہیں, پلازے بنا دے رہے ہیں, ساڈے کو ٹائم ہی کوئی نہیں سی دین واسطے. اے تے جواب ہی کوئی نہیں. یہ تو مٹی پا کے اگلے آ جانا ہے اتھے. مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ, اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے. یار بھی کہنے پچھے ٹیوں میرا بھی بڑا یار سی. اینج منہ تے مٹی پا کے آ جانا لوگوں نے. اور دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ. لوگ کفن تے منہ ڈھانپ دیں دن کہ نہیں. دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ, افسوس کے بعد مرنے کے آئی حیا مجھے. آنا اتھے رسول اللہ نے انہیں اسی تو غلط راہ نہیں لا لے ربیک دا نعرہ لوا کے, اسی تو در رسول وال لے جانا چاہتے. ہاں ایتھے بھی انہاں تو بغیر گزارا کوئی نہیں, قبر وچ بھی کوئی نہیں تے حشر وچ بھی کوئی نہیں. ورنہ حضور دی امت جڑے جڑے کرتوت کر رہی ہے کدوں دے بندر خنزیر بن چکے ہوندے, کئی کدوں دے انہاں تے خون تے پتہ نہیں کی کچھ برس چکیا ہوندا انہاں تے عذاب. اے تے اخبار دیاں میں رپورٹاں دسنا جڑیاں میں اپنی ڈائریاں وچ لکھدا تے جڑے کرتوت حضور دی امت کر رہی. پہلی امت تے صرف ہفتے والے دن کیتی نا نافرمانی, صرف مچھلیاں پکڑیاں تے بندر خنزیر بن گئے. تسی مینوں دسو کہ ایتھے سود دا کتنا بڑا کاروبار لوگ کرتے. جڑا اللہ رسول نال اعلان جنگ ہے قرآن دی نص ہے. وہ موٹا جڑا پہلے صدر سی ممنون وہ کہندا سی او مولویو او کوئی طریقہ کڈو یار سود حلال کرن. وہ دسو مولویوں دی گل ہے. وَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا. رب وہ ہے کہ جس نے بیع کو حلال قرار دیا اور سود کو حرام قرار دیا. فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. اگر تم سود کھانے سے باز نہیں آتے تو اللہ رسول سے اعلان جنگ کرو. قیامت والے دن سارے ہوش وچ ہون گے. قرآن دی نص کی کہندی انما یتخبط الشیطان من المس. جڑا سود خور ہوئے گا وہ جھلا ہوئے گا قیامت میں. پورے معاشر والے پہچان گیا سود خور جا رہا, انہوں ہوش ہی کوئی نہیں. ایڈا بڑا جرم ہے یہ قرآن دے موجود ہے. لیکن اقبال کہتا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تارک قرآن ہو کر. اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. تیری نگاہ ناز سے
تیری نگاہ ناز سے دونوں مراد۔ علامہ علیہ رحمہ نے فرمایا تھا کہ مسلمانے کے مرگ از و بلرزد جہاں گردیدام و اورا ندیدام۔ اقبال یہ دکھ لے کر چلے گئے، فرماتے ہیں میں ساری دنیا پھرا لیکن مجھے ایسا مسلمان نظر نہیں آیا کہ جسے موت دیکھ کر پیچھے ہٹی ہو۔ جناب میں آج آپ کی بارگاہ میں جو کہتے تھے پاکستان بڑی تیزی سے لبرلزم کی طرف جا رہا ہے، ابھی تو وہ ذلیل ہوئے ہیں، ان کی نسلیں بھی انشاءاللہ ختم ہو جائیں گی، اس لیے کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، الا اللہ دی ضرب لاؤ۔ ایتھے بھی دین دے دشمن ڈے پون، مودی بھی ڈے پوے، ٹرمپ بھی ڈے پوے، ٹرمپ دے یار بھی ڈے پون، اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کر کے اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اجے نہیں، اجے تھوڑی زور لاؤ، زور لاؤ۔ لبرلزم ختم، دین کے دشمن ختم، اینج نعرہ لاؤ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کیوں جی علامہ؟ میں توجہ میں آج علامہ اقبال نہیں، میں جدوں ہوش سنبھالی مینوں اقبال نال پیار ہے۔ میں علامہ دے شعر پڑھدا سی، میں کہا اقبال تے دکھ لے کے چلا گیا کہ میں پورا جہان پھریا، مینوں ایہو جا مسلمان نہیں نظر آیا جنوں موت ویکھ کے پیچھے ہٹی ہوئے۔ میں پھر یہ تہیہ کیتا سی زندگی، میں کہا اقبال ایک وقت آنا ہے تیرا گلہ میں دھونا ہے۔ جناب اسی اور تو تہاڈی خدمت کوئی نہیں کر سکے، ایک گل ضرور ہے، اے میں ہزاراں بندے لے کے آیا جنہاں نوں موت ویکھ کے پیچھے ہٹی۔ تاجدار ختم نبوت پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے یا رسول اللہ کی غلامی کی طرف جا رہا ہے؟ ہاں جی، پاکستان کدھر جا رہا ہے؟ پاکستان اس طرف جا رہا ہے، حضور کا دین تخت پر آنے والا ہے۔ آیا آیا دین آیا، آیا آیا دین آیا۔ اقبال بھی کہنا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا ہس دین مصطفیٰ دین حیات۔ اقبال کہتا ہے امت مسلمہ اگر عزت آبرو کے ساتھ اور بڑی دلیری کے ساتھ زندہ رہنا چاہتی ہے تو پھر اس کا ایک ہی طریقہ ہے کہ حضور کے دین کو تخت پر لائے۔ یہ اقبال نے الیوم اکملت لکم دینکم ترجمہ کیا، ان الدین عند اللہ الاسلام کا ترجمہ کیا، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اقبال نے ترجمہ کیا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا اگر دنیا میں عزت چاہتے ہو تو دین مصطفیٰ کو تخت پر لاؤ۔ آیا آیا دین آیا، آیا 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 دین آیا،
آیا آیا دین آیا آیا. جن کو لبرلزم چاہیے وہ انڈیا چلے جائیں. جو لبرلزم کی باتیں کرتے ہیں وہ امریکہ چلے جائیں بچوں سمیت. ہاں جی وہاں چلے جائیں. اقبال بھی یورپ پڑھنے کے لیے لندن. میں کو اقبال کی ویکھے لندن ایتھے تے بج بج کے انگریزاں دے لوگ گیت گاندے اور تو کی ویکھیا انہاں دی ترقی. کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. دسا اقبال تو جو یورپ پڑھن واسطے گیا کی ویکھی. کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. اقبال کہنا میں بڑی مدت اتھے گزاری میں آنکھ پٹ کے بھی انہاں دی ترقی نہیں ویکھی. میں اینج بھی نہیں ویکھیا ایک ہی ہویا اے بتی کیویں بڑی اے جناب اے ٹرین کیویں چل رہی 500 کلومیٹر دی سپیڈ اتنے شاید سستا لبدا اتنے خالص خوراکاں لبدیاں اتنے اشارے تے لوگ کھڑے ہو جاندے. میں کہا کی ہویا. کہندا نا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. میں کہا کیوں نہیں اتھے متاثر ہویا. اور کہنے لگا اس لیے کہ سرما تھا میری آنکھ کا خاک مدینہ ہونے. توجہ جن کو اپنے پیسوں پر مان تھا نا یہ لبیک والے کہاں سے آ گئے. یہ مولوی مسجدوں والے کہاں سے آ گئے. یہ کون ہے جن کے پاس جناب پراڈو نہیں ہے, جن کے پاس جہانگیر ترین جیسا بندہ نہیں ہے. 500 اور جناب کلومیٹر کے وہ جو محل ہے 500 کلومیٹر کے وہ نہیں ہے. بنی گالا میں کے محل نہیں ہے. ان کے پیچھے جناب ایجنسیاں نہیں ہیں. یہ کیسے لوگ آ گئے. میں کہا دسا اقبال تو یہ گل کر نہیں گیا کہ اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال ایک گل تو کر نہیں گیا اسی وہ غلط ہے. اقبال ایک گل کر گیا اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال کہندا ہن غیرت مند فقیراں دا دور بھی آن لگا ہے. اسمبلیوں میں بیٹھ کر سارے متحد ہو کے ہمارے خلاف باتیں کر رہے ہیں. کیوں کیا مسئلہ ہے تمہیں. ہم نے تو ملک نہیں لوٹا. اسی تے قرض معاف کوئی نہیں کرائے. اس پیڑاں اور تے پھکیاں اور اسی تے ملک دا پتہ بھی توڑن دے روادار نہیں. جنہ توڑے انہوں نے نپو. ساڑی پوری تاریخ نو جناب ایک کیلے دی ریڑی دی تسی آکے کھڑا کر دیتا. کیلے دی ریڑی لٹی گئی تے جڑے اور کروڑا روپے حضور دے غلامہ نے روٹیاں تے جناب مسلمانہ نو کھوایا جناب روٹا تے بیٹھ کے تسی بھول گئے ہو. ایک کیلے دی ریڑی ساڑی تاریخ کے نا پیڑا اور ہونے نہیں ہونا. بچوں میں اقبال دسو جی تسی کیویں سنی سی گل. اقبال دسو کیویں سنی تسی گل. حضور دا دین آنا ہے کہ نہیں آنا. اقبال کا نہیں اقبال کو پوچھ دیا نا. اور دسو جناب اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. ہاں جی کلندر لاہوری درویش لاہوری رسول اللہ کے عاشق صادق فنافر رسول. دسو جی اقبال تسی کی فرشتے کو کی سنیا. اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. اقبال کہندا مدینہ منورہ سے جو حضور نے دین کا اعلان فرمایا مکہ مکرمہ سے. اقبال کہندا انہیں نکل کر نا جنگلہ وچوں تے 2 سپر پاوراں الٹا دیتیاں. 2 سپر پاوراں ڈھا دیتیاں. میں کہا اقبال ہے تو ہن گل ہوئی نا پرانی. مستقبل دی گل کر کی ہونا ہے. صدا سے لٹیا جانا ہے. کہنا نہیں صدیاں نہیں لٹیا جانا. میں کہا پھر کی ہونا ہے. کہنا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہو. علامہ اقبال دی اسی نظریات دی گل کر رہے ہیں. تسی تے نصاب وچوں کڈیا. اسی اقبال دی آواز اٹھائی جڑے اقبال دے نام تے ساری زندگی روٹیاں کھاندے رہے. اسی اقبال دے نام تے روٹی نہیں کھادی. نہ اقبال نو جناب اسی استعمال کیتا پیسے واسطے. اسی تے اقبال دا ہر جگہ نام لیندے ہاں. اسی سال بعد اتنے سپیکر لیا کے اساں جناب ایویں نہیں جناب بے ڈھنگی قسم کی گفتگو کی دی. اسی اقبال دے نظریات نو پوری دنیا تے جڑا میں تے کارے ہرا دے جدو تھلے اتریا تو ایرانیاں نے مینوں کیا اقبال نو جاندا. جدو میں اقبال پڑھنا شروع کیتا تو نچن لگ پے. میں تے کارے ہرا تے بھی اقبال نو پڑھیا سی. اقبال اسی اتنے نظریات اقبال دی گل کرنا ہے. اسی کوئی سیاست چمکان نہیں آئے. کئیاں نو پریشانی ہوندی. ہن دسو کیڑے پاسے جائیے. ملک بھی ساڈا, بابا بھی ساڈا, مصور بھی ساڈا,
आशिक भी साडा सी केड़े भाई इंडिया जाइए इत्थे ही असी गल करनी और बाबे दे सामने गल करनी। हाँ तवज्जो तवज्जो भाई मैं अलामा इकबाल को एक सवाल है तुसी दसो जनाब इल्मुद्दीन दे जनाजे दी पहली सफ विच तुसी खड़े होए हो क्यों जी तुसी इल्मुद्दीन दे जनाजे दी पहली सफ विच खड़े हो के आशिक रसूल बने ते असी मुमताज कादरी दा नाम लेके क्यों दहशतगर्द बने हो? ऐ सवाल है अलामा को और जनाब दसो जी असी किवें दहशतगर्द गणना बाबा जी को गलत काम कर बैठे जे शरीयत दी पाबंदी ना होवे ना ते इकबाल होने बाहर आ जा। हाँ मैं तुहानू सच्ची ये गल कर रहा हाँ हाँ शरीयत दी पाबंदी ना होवे ते इकबाल होने उठ के बाहर आ जान केड़ा होए जेड़ा तुहाडे नाल गल करना। असी बड़ी मुहब्बत नाल कहंदे कि अलामा इकबाल दे 9 नवंबर दी छुट्टी बहाल कर दो तुहाडी मेहरबानी तुहाडी भी नेकनामी होएगी। पहले ने खत्म की थी तुसी उन्हां दे मुखालिफ ज़ाहिर है हुकूमत आई है तो मुखालफत का मतलब है कि भाई तुसी चंगे काम करो उन्हां दे उन्हां खत्म की थी गैरां नूं खुश करन वास्ते जी इकबाल ना पढ़ाया जाए ये बच्चे जवान ना हो जान ये बच्चे किधरे समुद्रां च घोड़े ना सुट देन ये बच्चे किधरे जनाब हुजूर दी इज्जत आबरू वास्ते जनाब जाना ना देनियां शुरू कर देन ते इन्हां चूंकि मुमताज़ नूं फट्टे लाना सी उस तो पहले इन्हां ने अलामा दी छुट्टी कैंसल की थी क्योंकि अगर मुमताज़ नूं फट्टे लांदे ते इकबाल दी छुट्टी बहाल होंदी ते लोग पुछना सी ना और दसो फिर इकबाल इल्मुद्दीन नाल क्यों खड़े होए फिर अलामा इकबाल इल्मुद्दीन दी कब्र विच क्यों उतरे अलामा इकबाल कब्र विच उतरे उतर के इल्मुद्दीन दे बंद खोले ते बंद खोल के झुके ते झुक के क्या इल्मुद्दीन और तैनू अंग्रेज़ां ने लावारसां दे कब्रिस्तान दफन कीता मैं शख्सी जमानत दिती अलामा इकबाल शख्सी जमानत दी गवर्नर अंग्रेज नो उन्हें क्या हिंदू मुस्लिम फसाद हो जाएगा इकबाल क्या फसाद होया मैनू कत्ल कर देना आशिक रसूल दा जनाजा लाहौर आन दो ये इकबाल है। ए नाल सिकंदर आयात दी कब्र भी है बच्चे जेडे पुलिस वाले खड़े ने परले पासे इन्हां नू नजर आ रही नाल ही कब्र है सिकंदर आयात दी ए परे नाल ही बिल्कुल ए सिकंदर आयात तुहानू पता ही नहीं होना नाल इत्थे कब्र है सिकंदर आयात दी। हाँ जी दूसरी जंग अजीम ना ये गया उथे मिस्र गया अंग्रेज़ों का चमचा सी चूंकि उथे गया फौज भर्ती करके वापस आया तो मौलाना गुलशेर साहब तलगांग टेई तकरीर कर रहे सन किसी ने क्या को मिस्र गया ते हरम काबा ते हरम नबी च नहीं गया सिकंदर आयात ते मौलाना बरजस्ता तकरीर करदे फरमाया हरम को बंदा लातो मनात क्या जाने खुदा के घर को सिकंदर हयात क्या जाने। ऐ फर्क है और पर लेटिया फातिहा पढ़ने वाला कोई नहीं इत्थे झुक झुक के सलामा हो रही हैं। मैं कहा इकबाल और की वजह है कहने लगा तेनू पता नहीं कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे कि मोहम्मद से ये जहां चीज है क्या बस हुजूर दे दीन नाल खड़ा होना है हुजूर दे दीन नाल अलामा इकबाल एन झुके इल्मुद्दीन दा बंद खोले सुनो जी एवें नहीं इत्थे जनाब लोग सलामा करन आ रहे एवें फुल नहीं पांदा प्यो दी कब्र ते भी 100 रुपए दे फुल कोई नहीं पांदा एवें असी जनाब कदी भी नहीं कि इकबाल असी तेरे कोल तां आया कि तू खुद सानू कह गया क्यों जी फकीरम अज़दु खाहम हर च खाहम हुजूर मैं तुहाडे दर दा फकीर हां जो मंगसा तुहाडे कोलों मंगसा तू दरे रसूल दा फकीर है ते असी भी फकीर तेरे दर उते आ गए जनाब। लाओ जी अलामा इन झुके बिल्कुल टाइम करीब है अलामा इन झुके इल्मुद्दीन दे बंद खोले कफन दे बंद खोल के कहने लगा इल्मुद्दीन और मैं तेरी वसीयत पूरी की थी अंग्रेजा तेनू लावारसां दे कब्रिस्तान में दफन किया मियां वाली मैं तेनू लाहौर ले आया तेरी वसीयत सी मैनू म्याणी साहब दा बनाना है मैं तेरी वसीयत पूरी की थी हुण मेरी भी एक वसीयत है जदों रसूलुल्लाह तशरीफ लियान दा मेरा सलाम जरूर पेश करी। तो जो अगली गल इकबाल आके बाहर दसी नहीं इकबाल छाल मार के कब्र चो बाहर आ गए जदों बाहर आए ना तो छाल मार के चीख मार दी पीर सैयद जमात अली शाह साहब का हाथ पकड़िया ते कहने लगा शाह जी असी ते गल्लां ही करते रह गए और तरखान दा पुत्र बाजी ले गया। तो जो मैं जी गल करन लगा
اقبال اگلی گل راز دسیا نہیں، راز پتہ ہے کی ہویا؟ علامہ نے جدو بند کھولے نا تو علم الدین دا چہرہ انور سامنے آیا، انج گل کی تھی کہ میرا حضور نو سلام دیوی، تو علم الدین کہنے لگا نکلو تے صحیح نا حضور آم تا دیو، دیر کیوں کرا رہے ہو، نکلو تے صحیح۔ اے جنہوں گل علم الدین نے کی تھی، اقبال چیخ مار کے باہر آ گیا۔ اتھے پھر اقبال نے کہا شاہ جی میں تے قبر اچ کچھ اور ویکھ کے آیا ہوں بادشاہ، اے گل کی محمد سے وفا تو نے، یہ جہاں چیز ہے کیا، تیری نگاہ ناز سے دونوں مراد، اینج نہیں شیرو زور لانا ہے، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے تیری نگاہ ناز سے۔ اسی کوئی سیاست کرنے تھے نہیں آئے، مطلب کسی نے یہ بھی درد ہوئے لبیک دا نعرہ تے ایک ایمانی نعرہ ہے۔ اقبال کہندا با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ او پنہاں تو پیدا ہے من۔ اقبال کہتا ہے یا رسول اللہ، اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے آمنے سامنے بات کرتا ہوں۔ اقبال تے حج تے بھی نہیں گیا، لاہوروں پہ کے آمنے سامنے کیویں گل کردا سی؟ بس اے لبیک دا معنی ہی ہے وے، حضور دے سامنے عرض کر کے حضور میں حاضر میں حاضر میں حاضر۔ اے تے اقبال کہندا کیا کیوں جی، مسلمان فقیر کج کلاہے رمید سینہ او سوزے آہے، دلش نالد چرا نالد نداند، نگاہ یا رسول اللہ نگاہ یا رسول اللہ نگاہ یا، اے لبیک دا معنی ہے، اور کی معنی ہے؟ اقبال کہے نگاہ یا رسول اللہ میں حاضر میں حاضر۔ اقبال مصور پاکستان ہوئے تے اسی لبیک کہیے تے سیاسی بڑھ جائیے، لاؤ ذرا لبیک دا نعرہ ول کر کے، او حضور دا نام لو۔ شرم والیاں اور بڑیاں گلاں، جدوں حضور دا بندہ نام لوے تے اگلا کہے تے جھلا ہے۔ صحابہ نوں ایویں جھلا کہہ چھڑے سی بھئی یہ جھلے، اسی واسطے انہاں جھلا کیا سی، جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن تے 1400 دوڑ پیندے سی، ملنی تو ایک نو ہی سی نا، لیکن سارے ایویں میدان حدیبیہ ہاتھ رکھ کے دوڑ پیندے سن۔ عروہ بن مسعود پورے عرب دے وچ انہاں دے مقابلے دا کوئی میز تے بیٹھ کے گل کرن والا کوئی نہیں سی، تے او آئے سن مشرکین دی طرفوں مذاکرات کرن رسول اللہ نال۔ جدوں واپس گئے نا، انہاں کہا کی ویکھے؟ اے بخاری شریف دی حدیث ہے، فرمایا قوم او واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی کیسر و کسری والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا۔ انہوں نے کہا قوم کی پوچھ دیو، میں کیسر و کسری سپر پاوراں دے دربار وچ گیا، میں نجاشی دے دربار وچ گیا، لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھرے نہیں ویکھیا۔ قیامت والے دن تہاڈی میری وجہ تو حضور رو پین گے رب دے سامنے، جدن ماں بھی ویکھ کے پتراں نوں نس پوے گی، پیو بھی پتراں نوں ویکھ کے نس پوے گا، برا براواں نوں ویکھ کے نس پوے گا، او دن تہاڈی میری خاطر حضور رو پین گے رب دے سامنے، اور اپنا سر اقدس بھی حضور ننگا کر دین گے جدوں سجدہ فرمان۔ اج امت اتنی پریشان ہے کہ حضور دا نام لین لگے پریشان ہو، کس منہ نال پھر حوض کوثر تے تسی جانا ہے حضور کو؟ اور مینوں پھر منہ دسو، لوگاں نوں یہ نہ جہدے کول 4 پیسے آ گئے وہ جناب وہ ایک اپنا اسلام دا معیار بن گیا کہ جی میں ہن پیسے والا جاواں تے میرا عہدہ جو وڈا ہو گیا تے میں ہن ہاتھ چو گیا تے مجمے والے کی کہن گے چودھری صاحب بھی ہاتھ چائی پھردے سر، وہ کوٹھی والا بھی ہاتھ، یہ غریباں دا کام ہے، تہاڈی تساں نوں شفاعت نہیں چاہیے رسول اللہ دی۔ ایڈی ایڈیاں زباناں جدوں باہر ہون گیاں تے حوض کوثر تے تساں بھی جانا ہے، رسول جی حضور نے پوچھ لیا تے تو دیاں تے تو میرا نام لین لگا شرماندہ سی، آج تو پانی لین آ گیا میرے کول، آج لے ان کی پناہ، ہاں آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ آج حضور نال پیار کرو، انے واہ رسول اللہ نال پیار ہے۔ انہاں کہا میں بڑے بڑے دربار وچ گیا لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھرے نہیں ویکھیا، اے بخاری شریف دی حدیث ہے۔ انہاں کہا تو کی ویکھیا؟ چلیا اسی تے تینوں بھیجیا سی بھئی تو انہاں نوں متاثر کر تے تو اتھوں متاثر ہو کے آ گیا، تو ساڈی ترجمانی کرن گیا سی یا مسلماناں دی ترجمانی تو ساڈے کول آ کر؟ انہیں کہا جیڑا میں منظر ویکھیا نا میں تانوں وہ دس رہا۔ انہیں کہا کی ویکھے؟ انہیں کہا واللہ ان تنخم نخامۃ الا وقعت فی کف رجل منہم فدلک بها وجهه وجلدہ۔ انہیں کہا میں ویکھیا اوتھے 1400 صحابہ سن، جدوں رسول اللہ تھک مبارک سٹدے سن نا تے 1400 ہاتھ کر کے بھج پاؤندے سن، حضور ایتھے تھک سٹو ایتھے تھک سٹو۔
تو جدو رسول اللہ تھک مبارک سٹتے سن تو پھر وہ کپڑے نال پوجتے نہیں سن نہ دھوندے سن بلکہ ہاتھاں تے مل کے تے اپنے منہ تے ملدے سن ان کر جڑے مبارک تھک دا اتنا احترام کردے حضور دی ذات دا کتنا احترام کردے. دو لفظ پڑھن تو بعد مولویاں حضور دیاں شان حد بندیاں کرنیاں حضور یہ نہیں جانتے تھے. مولوی کون ہوتا ہے؟ حضور کے بارے میں بات کرنے والا. تیرے در کا درباں ہے جبریل اعظم اور تیرا مدح خاں ہر نبی و ولی ہے بے تاب جس کے لیے عرش اعظم یسرہ روے لا مکان کی گلی ہے نہ کیوں کر کہوں یا حبیبی یا غسنی اسی نام سے ہر مصیبت ٹلی ہے اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ اسی سے کلی میرے دل کی کھلی ہے. اور یہ محنت ساری کیوں ہوئی؟ میں کیوں آیا کھڑا؟ تمنا ہے فرما یہ روز معاشر یہ تیری رہائی کی چٹھی ملی ہے. انہیں کہا تو اور اتھے کی ویکھیا؟ انہیں کہا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ عَلَىٰ وُضُوئِهِ. کہنے لگا میں ویکھیا جدو رسول اللہ وضو مبارک فرما دین نا تے 1400 صحابہ دوڑ پیندے کہندے حضور اے وضو والا پانی سانو دیو. اور قریب سی کہ صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے. یہ تے انہیں غیر کلمہ تو انہیں بعد وچ پڑھیا نا لیکن انہیں کیا وَإِذَا تَوَضَّأَ كَادُوا يَقْتَتِلُونَ ایک دوسرے نو قتل کر دین پانی لین واسطے کہ یار تو زور دا ہن پانی لیا ہن اثر دا تے مینوں لین دے یہ تو اثر دا لیا تے مغرب دا تے ہن مینوں لین. کہنا قریب سی صحابہ ایک دوسرے نو قتل کر دیندے وضو دے پانی لین واسطے ایک دوسرے نو قتل کر دین. ایتھے کہندے او جی انگوٹھے صحابہ نے چومے. مولویوں کو کیا پتہ ہے حضور کے شان مقام کیا ہے؟ جہاں جا کے انسانی عقل ختم ہوتی ہے نا. پتہ ہے عقل سانو رب نے کتنی دیتی ساری مخلوق نو آدم علیہ السلام تو لے کے قیامت تک. اعلیٰ حضرت بریلوی بھی لکھیا تجلی الیقین وچ, قاضی ایاز نے بھی شفا شریف وچ لکھیا. انہاں کیا اللہ نے ساری مخلوق نو پتہ ہے کتنی عقل دیتی؟ دنیا دے ریت جتنی ہے نا او دے وچ ایک ذرہ چاہو. فرمایا آدم علیہ السلام تو لے کے آخری جڑا انسان پیدا ہونا ہے نا اس ریت دے ذرے وچوں سارے نو عقل ملنی. اتنی عقل دا حصہ پوری مخلوق نو رب نے دیتا ہے. باقی ساری عقل اللہ نے اپنے حبیب نو عطا فرمائی. تے جنہ دی عقل اتنی ساری ہوے نا حضور دے بارے گلاں کرنیاں اور یہی تے گل ہے. اسے گل نہ تے امت اج ذلیل ہے. انہاں حضور دا نال پیار کرن لگے بھی فتوی پوچھدے ہیں کہ صحابہ نے جی اے صحابہ میلاد منایا کہ نہ منایا. میں کہ جڑے سمندر جا کے گھوڑے سٹ دیتے انہاں 2 دیگا نہیں پکائی. حد ہو گئی. جڑا سارا مال لیا کے قدمے ڈھیر کر دیتا انہاں جناب حضور تے 2 دیگا نہیں پکائیاں. اے 2 بلا بندر چھپا کے رکھے بھئی وہ نہیں لانے. 3.5 ارب روپے دیتا حضرت عثمان غنی نے غزوہ تبوک واسطے. اسی او دا حساب کڈیا جڑا آپ نے اٹھتے گھوڑے تے پیسے جڑے سونا چاندی ڈھیر کپڑے بن کے لیا سن پورا جناب اسی او دا حساب کڈایا. اج دے پیسے 3.5 ارب روپے بن دین تے جنہ 3.5 ارب روپے قدموں میں ڈھیر کر دیتے سن انہاں 4 دے گا حضور واسطے نہیں سن پکائی. یہ بھی کوئی سوالات ہیں جو امت مسلمہ کر رہی ہے. اور ایک دوسرے نال بیٹھ کے جناب جتھے بیٹھ جاندے ایویں جی نہ بنایا جی. حضور خود اپنی شان بیان فرماتے تھے. عن محمد ابن جبیر ابن مطعم نبی قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان لی اسمان انا محمد وانا احمد وانا الماح الذي يمحو الله بي الكفر وانا الحاشر الذي يحشر الناس على قدمي وانا العاقب والعاقب الذي ليس بعده نبی. یہ حضور نے اپنی شان خود بیان فرمائی. فرمایا مجھے اللہ نے کئی نام عطا فرمایا. فرمایا میں محمد بھی ہوں, میں احمد بھی ہوں اور میں ماہی بھی ہوں. ماہی دا حضور نے خود اپنا معنی کیتا ہے. مطلب بعد مولوی بیچارے مداہنت دا شکار ہو جان بھی حالات نہیں ٹھیک. حضور نے فرمایا نا ایک زمانہ آ جائے گا امراء فسقتن حکمران بدکار ہو جان گے, ووزراء خونتن وزیر بددیانت ہو جان گے, وعرفاء کذبتن صوفی جھوٹے ہو جان گے, وقراء فجرتن قاری بدکار ہو جان گے, وعلماء دہنتن علماء مداہنت دا شکار ہو جان گے, وتجار خونتن تاجر بددیانت ہو جان گے جڑے دکاندار تے فیکٹری والے ہون گے اور بددیانت دو نمبر مال بیچن گے. مانا اے وے حضور نے فرمایا سارا مولوی مداہنت دا شکار ہو جان گے. کیوں جی حالات نہیں ٹھیک اس لیے آپ مولوی جو ہے جی چودھری صاحب ناراض ہو جان گے مسجد دے جڑے انہاں ایئر کنڈیشن جو مسجد وچ لوایا. ایئر کنڈیشن اس واسطے انہاں مسجد وچ لوایا ہے مولوی حق بیان نہ کرے او دے کو پوچھ کے دین بیان کرے. اس واسطے اے گل بیان جڑی نا اے ایسا کرنی تساں بھی کوئی ہلو جلو. جے میرے کول سوال ہونا ہے نا ما کنت تقول فی ھذا الرجل تے تواڈے کول بھی یہی سوال ہونا ہے, انہاں کول بھی یہی سوال ہونا ہے. دس انہاں نال کی وفا کیتی ہے تے کی کہو گے اسی بچے دے ویاہ کردے رہے ہیں, پلازے بنا دے رہے ہیں, ساڈے کو ٹائم ہی کوئی نہیں سی دین واسطے. اے تے جواب ہی کوئی نہیں. یہ تو مٹی پا کے اگلے آ جانا ہے اتنے مٹھیوں میں
خاک بھر کے دوست لائے وقت مرگ اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے. یار بھی کہنے پچھے ٹیوں میرا بھی بڑا یار سی, اینج منہ تے مٹی پا کے آ جانا لوگوں نے. اور دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ, لوگ کفن تے منہ ڈھانپ دیں دن کہ نہیں, دنیا سے جا رہا ہوں چھپا کر کفن سے منہ, افسوس کے بعد مرنے کے آئی حیا مجھے. آنا اتھے رسول اللہ نے انہیں اسی تو انہوں غلط راہ نہیں لا لے ربیک دا نعرہ لوا کے, اسی تو انہوں در رسول وال لے جانا چاہتے. ہاں ایتھے بھی انہوں تو بغیر گزارا کوئی نہیں, قبر بھی کوئی نہیں تے حشر بھی کوئی نہیں. ورنہ حضور دی امت جڑے جڑے کرتوت کر رہی ہے کدوں دے بندر خنزیر بن چکے ہوندے, کئی کدوں دے انہاں تے خون تے پتہ نہیں کی کچھ برس چکیا ہوندا انہاں تے عذاب. اے تے اخبار دیاں میں رپورٹاں دسنا جڑیاں میں اپنی ڈائریاں وچ لکھدا تے جڑے کرتوت حضور دی امت کر رہی. پہلی امت تے صرف ہفتے والے دن کیتی نا نافرمانی, صرف مچھلیاں پکڑیاں تے بندر خنزیر بن گئے. تسی مینوں دسو کہ ایتھے سود دا کتنا بڑا کاروبار لوگ کردے. جڑا اللہ رسول نال اعلان جنگ ہے قرآن دی نص ہے. وہ موٹا جڑا پہلے صدر سی ممنون, وہ کہندا سی او مولویو او کوئی طریقہ کڈو یار سود حلال کرن. وہ دسو مولویوں دی بھی گل ہے. وَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا, رب وہ ہے کہ جس نے بیع کو حلال قرار دیا اور سود کو حرام قرار دیا. فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأَذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ, اگر تم سود کھانے سے باز نہیں آتے تو اللہ رسول سے اعلان جنگ کرو. قیامت والے دن سارے ہوش وچ ہون گے. قرآن دی نص کی کہندی انما یتخبط الشیطان من المس, جڑا سود خور ہوئے گا وہ جھلا ہوئے گا قیامت میں. پورے معاشر والے پہچان گیا سود خور جا رہا, انہوں ہوش ہی کوئی نہیں. ایڈا وڈا جرم ہے, قرآن دے وچ موجود ہے. لیکن اقبال کہدا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر. اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, اقبال تیرے عشق نے سب بل دیے نکال, مدت سے آرزو تھی کہ سیدھا کرے کوئی. تیری نگاہ ناز سے تیری نگاہ ناز سے دونوں مراد. علامہ علیہ الرحمہ نے فرمایا تھا کہ مسلمانے کے مرگ ازوہ بلرزد جہاں گردیدام وورا ندیدام. اقبال یہ دکھ لے کر چلے گئے, فرماتے ہیں میں ساری دنیا پھرا لیکن مجھے ایسا مسلمان نظر نہیں آیا کہ جسے موت دیکھ کر پیچھے ہٹی ہو. جناب میں آج آپ کی بارگاہ میں جو کہتے تھے پاکستان بڑی تیزی سے لبرلزم کی طرف جا رہا ہے, ابھی تو وہ ذلیل ہوئے ہیں, ان کی نسلیں بھی انشاءاللہ ختم ہو جائیں گی. اس لیے کہ پاکستان کا مطلب کیا, لا الہ الا اللہ, الا اللہ دی ضرب لاؤ. ایتھے بھی دین دے دشمن ڈے پون, مودی بھی ڈے پوے, ٹرمپ بھی ڈے پوے, ٹرمپ دے یار بھی ڈے پون. اور پاکستان کا مطلب کیا, لا الہ الا اللہ. اور پاکستان کا مطلب کیا, لا الہ الا اللہ. اجے نہیں, اجے تھوڑی زور لاؤ, زور لاؤ. لبرلزم ختم, دین دے دشمن ختم, اینج نعرہ لاؤ. اور پاکستان کا مطلب کیا, لا الہ الا اللہ. کیوں جی علامہ, میں توجہ میں آج علامہ اقبال نہیں, میں جدوں ہوش سنبھالی مینوں اقبال نال پیار ہے. میں علامہ دے شعر پڑھدا سی, میں کہا اقبال تے دکھ لے کے چلا گیا کہ میں پورا جہان پھریا, مینوں ایہو جا مسلمان نہیں نظر آیا جنوں موت ویکھ کے پیچھے ہٹی ہوئے. میں پھر تہیہ کیتا سی زندگی, میں کہا اقبال ایک وقت آنا ہے تیرا گلہ میں دھونا ہے. جناب اسی اور تو تہاڈی خدمت کوئی نہیں کر سکے. ایک گل ضرور ہے, اے میں ہزاراں بندے لے کے آیا جنہاں نوں موت ویکھ کے پیچھے ہٹی.
ختم نبوت، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا، اور پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، اور پاکستان کا مطلب کیا، پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے یا رسول اللہ کی غلامی کی طرف جا رہا ہے؟ ہاں جی، پاکستان کدھر جا رہا ہے؟ پاکستان اس طرف جا رہا ہے حضور کا دین تخت پر آنے والا ہے۔ آیا آیا دین آیا، آیا آیا دین آیا۔ کیڑا دین؟ اقبال بھی کہنا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا ہس دین مصطفیٰ دین حیات۔ اقبال کہتا ہے امت مسلمہ اگر عزت آبرو کے ساتھ اور بڑی دلیری کے ساتھ زندہ رہنا چاہتی ہے تو پھر اس کا ایک ہی طریقہ ہے کہ حضور کے دین کو تخت پر لائے۔ یہ اقبال نے الیوم اکملت لکم دینکم ترجمہ کیا، ان الدین عند اللہ الاسلام کا ترجمہ کیا، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اقبال نے ترجمہ کیا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا اگر دنیا میں عزت چاہتے ہو تو دین مصطفیٰ کو تخت پر لاؤ۔ آیا آیا دین آیا، آیا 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 دین آیا، آیا آیا دین آیا، آیا۔ جن کو لبرلزم چاہیے وہ انڈیا چلے جائیں، جو لبرلزم کی باتیں کرتے ہیں وہ امریکہ چلے جائیں بچوں سمیت، ہاں جی وہاں چلے جائیں۔ اقبال بھی یورپ پڑھنے کے لیے لندن، میں کو اقبال کی ویکھے لندن ایتھے تے بج بج کے انگریزاں دے لوگ گیت گاندے اور تو کی ویکھا انہاں دی ترقی، کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ دسا اقبال تو جو یورپ پڑھن واسطے گیا کی ویکھے، کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ اقبال کہنا میں بڑی مدت اتھے گزاری، میں آنکھ پٹ کے بھی انہاں دی ترقی نہیں ویکھی، میں اینج بھی نہیں ویکھیا ایک ہی ہویا اے بتی کیویں بڑی، اے جناب اے ٹرین کیویں چل رہی 500 کلومیٹر دی سپیڈ اتنے شہر سستا لبدا، اتنے خالص خوراکاں لبدیاں، اتنے اشارے تے لوگ کھڑے ہو جاندے۔ میں کہا کی ہویا؟ کہندا نا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ میں کہا کیوں نہیں اتھے متاثر ہویا؟ اور کہنے لگا اس لیے کہ سرما تھا میری آنکھ کا خاک مدینہ ہونا۔ توجہ، جن کو اپنے پیسوں پر مان تھا نا، یہ لبیک والے کہاں سے آ گئے؟ یہ مولوی مسجدوں والے کہاں سے آ گئے؟ یہ کون ہے جن کے پاس جناب پراڈو نہیں ہے، جن کے پاس جہانگیر ترین جیسا بندہ نہیں ہے، 500 اور جناب کلومیٹر کے وہ جو محل ہے 500 کلومیٹر کے وہ نہیں ہے، بنی گالا میں کے محل نہیں ہے، ان کے پیچھے جناب ایجنسیاں نہیں ہیں، یہ کیسے لوگ آ گئے؟ میں کہا دسا اقبال تو یہ گل کر نہیں گیا کہ اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور۔ اقبال گل تو کر نہیں گیا، اسی وہ غلط ہے۔ اقبال گل کر گیا اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور۔ اقبال کہندا اور غیرت مند فقیراں دا دور بھی آن لگا ہے۔ اسمبلیوں میں بیٹھ کر سارے متحد ہو کے ہمارے خلاف باتیں کر رہے ہیں، کیوں؟ کیا مسئلہ ہے تمہیں؟ ہم نے تو ملک نہیں لوٹا، اسی تے قرضے معاف کوئی نہیں کرائے، اس پیڑاں اور تے پھکیاں اور، اسی تے ملک دا پتہ بھی توڑن دے روادار نہیں، جنہ توڑے انہوں نے نپو۔ ساڑی پوری تاریخ نو جناب یہ کیلے دی ریڑی دی تسی آگے کھڑا کر دیتا، کیلے دی ریڑی لٹی گئی تے جڑے اور کروڑا روپے حضور دے غلامہ نے روٹیاں تے جناب مسلمانوں نو کھوایا جناب روڈاں تے بیٹھ کے تسی بھول گئے ہو۔ ایک کیلے دی ریڑی ساڑی تاریخ کے نا
پیڑا اور ہونے نہیں ہونا بچوں. میں اقبال دسو جی تسی کیویں سنی سی گل, اقبال دسو کیویں سنی تسی گل, حضور دا دین آنا ہے کہ نہیں آنا؟ اقبال کا نہیں, اقبال کو پوچھ دیا نا. اور دسو جناب, اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. ہاں جی, کلندر لاہوری, درویش لاہوری, رسول اللہ کے عاشق صادق, فنافر رسول. دسو جی اقبال تسی کی فرشتے کو کی سنیا؟ اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. اقبال کہندا مدینہ منورہ سے جو حضور نے دین کا اعلان فرمایا, مکہ مکرمہ سے, اقبال کہندا انہیں نکل کر نہ جنگلہ وچوں تے 2 سپر پاوراں الٹا پلٹا دیتیاں, 2 سپر پاوراں ڈھا دیتیاں. میں کہا اقبال یہ تو ہن گل ہوئی نا پرانی, مستقبل دی گل کر کی ہونا ہے؟ صدا سے لٹیا جانا ہے؟ کہنا نہیں صدیاں نہیں لٹیا جانا. میں کہا پھر کی ہونا ہے؟ کہنا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا. علامہ اقبال دی اسی نظریات دی گل کر رہے ہیں, تسی تے نصاب وچوں کڈیا. اسی اقبال دی آواز اٹھائی جڑے اقبال دے نام تے ساری زندگی روٹیاں کھاندے رہے. اسی اقبال دے نام تے روٹی نہیں کھادی نہ. اقبال نو جناب اسی استعمال کیتا پیسے واسطے. اسی تے اقبال دا ہر جگہ نام لیندے ہاں. اسی سال بعد اتنے سپیکر لیا کے اساں جناب ایویں نہیں جناب بے ڈھنگی قسم کی گفتگو کی دی. اسی اقبال دے نظریات نو پوری دنیا تے جڑا میں تے کارے ہرا دے جدوں تھلے اتریا تا ایرانیاں نے مینوں کیا اقبال نو جاندا. جدوں میں اقبال پڑھنا شروع کیتا تو نچن لگ پے. میں تے کارے ہرا تے بھی اقبال نو پڑھیا سی. اقبال اسی اتنے نظریات اقبال دی گل کرنا, اسی کوئی سیاست چمکان نہیں آئے. کئیاں نو پریشانی ہوندی. ہن دسو کیڑے پاسے جائیے؟ ملک بھی ساڈا, بابا بھی ساڈا, مصور بھی ساڈا, عاشق بھی ساڈا. اسی کیڑے پاسے انڈیا جائیے؟ ایتھے ہی اسی گل کرنی اور بابے دے سامنے گل کرنی. ہاں توجہ توجہ بھائی. میں علامہ اقبال کو ایک سوال ہے, تسی دسو جناب علم الدین دے جنازے دی پہلی صف وچ تسی کھڑے ہوئے ہو کیوں جی؟ تسی علم الدین دے جنازے دی پہلی صف وچ کھڑے ہو کے عاشق رسول بنے تے اسی ممتاز قادری دا نام لے کے کیوں دہشت گرد بنے ہو؟ اے سوال ہے علامہ کو. اور جناب دسو جی اسی کیویں دہشت گرد گنے؟ بابا جی کو غلط کام کر بیٹھے. جے شریعت دی پابندی نہ ہوئے نا تے اقبال ہونے باہر آ جان. ہاں میں تانوں سچی ہے گل کر رہا. ہاں شریعت دی پابندی نہ ہوئے تے اقبال ہونے اٹھ کے باہر آ جان. کیڑا ہوئے جڑا تواڈے نال گل کرنا؟ اسی بڑی محبت نال کہندے ہیں کہ علامہ اقبال دے 9 نومبر دی چھٹی بحال کر دیو. تواڈی مہربانی, تواڈی بھی نیک نامی ہوئے گی. پہلے نے ختم کی تھی, تسی انہاں دے مخالف ظاہر ہے حکومت آئیے تے مخالفت دا مطلب ہے کہ بھائی تسی چنگے کام کرو. انہاں دے انہاں ختم کی تھی غیراں نو خوش کرن واسطے جی اقبال نہ پڑھایا جائے, بچے جوان نہ ہو جان, اے بچے کدھر سمندراں وچ گھوڑے نہ سٹ دین, اے بچے کدھر جناب حضور دی عزت آبرو واسطے جناب جاناں نہ دینیاں شروع کر دین. تے انہاں چونکہ ممتاز نو پھٹے لانا سی اس تو پہلے انہاں نے علامہ دی چھٹی کینسل کی تھی. کیونکہ اگر ممتاز نو پھٹے لاندے تے اقبال دی چھٹی بحال ہوندی تے لوگاں پوچھنا سی نا. اور دسو پھر اقبال علم الدین نال کیوں کھڑے ہوئے؟ پھر علامہ اقبال علم الدین دی قبر وچ کیوں اترے؟ علامہ اقبال قبر وچ اتر کے علم الدین دے بند کھولے تے بند کھول کے جھکے تے جھک کے کیا علم الدین اور تینوں انگریزاں نے لاوارساں دے قبرستان دفن کیتا, میں شخصی ضمانت دیتی. علامہ اقبال شخصی ضمانت دیتی گورنر انگریز نو. انہیں کیا ہندو مسلم فساد ہو جائے گا. اقبال کیا فساد ہویا؟ میں نو قتل کر دینا, عاشق رسول دا جنازہ لاہور آن دو. یہ اقبال ہے. اے نال سکندر حیات دی قبر بھی ہے. بچے جڑے پولیس والے کھڑے نے پرلے پاسے انہاں نو نظر آ رہی نال ہی قبر ہے سکندر حیات دی. اے پرے نال ہی بالکل اے سکندر حیات, تانوں پتہ ہی نہیں ہونا نال ایتھے قبر ہے سکندر حیات دی. ہاں جی دوسری جنگ عظیم وچ نا یہ گیا اتھے مصر گیا, انگریزاں دا چمچا سی چونکہ اتھے گیا فوج بھرتی کر کے واپس آیا تے مولانا گلشیر صاحب تلگنگ ٹی تقریر کر رہے سن. کسی نے کیا کہ مصر گیا تے حرم کعبہ تے حرم نبوی چ نہیں گیا سکندر حیات.
تو مولانا برجستہ تقریر کردیا فرمایا حرم کو بندہ لات و منات کیا جانے، خدا کے گھر کو سکندر حیات کیا جانے۔ اے فرق ہے، اور پران لیٹیا فاتح پڑھنے والا کوئی نہیں، اتھے جھک جھک کے سلامہ ہو رہی ہیں۔ میں کہا اقبال اور کی وجہ ہے؟ کہنے لگا تینوں پتہ نہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے کی محمد سے یہ جہاں چیز ہے کیا، بس حضور دے دین نال کھڑا ہونا ہے، حضور دے دین نال۔ علامہ اقبال این جھکے علم الدین دا بند کھولے، سنو جی ایویں نہیں ہے تھے جناب لوگ سلامہ کرنا آ رہے ایویں پھول نہیں پاندہ، پیو دی قبر تے بھی 100 روپے تے پھول کوئی نہیں پاندہ، ایویں اسی جناب کدی بھی نہیں کہ اقبال اسی تیرے کول تاں آیا کہ تو خود سانو کہہ گیا کیوں جی فقیرم از تو خواہم ہر چے خواہم، حضور میں تو اڈے در دا فقیر ہاں جو منگساں تو اڈے کولو منگساں، تو در رسول دا فقیر ہے تے اسی بھی فقیر تیرے در ہوتے آ گئے جناب۔ لاؤ جی علامہ ان جھکے، بالکل ٹائم قریب ہے، علامہ ان جھکے علم الدین دے بند کھولے کفن دے بند کھول کے کہنے لگا علم الدین اور میں تیری وصیت پوری کیتی، انگریزہ تینوں لاوارساں دے قبرستان دفن کیتا میاں والی، میں تینوں لاہور لے آیا، تیری وصیت سی میں نوں میانی صاحب دا بنانا ہے، میں تیری وصیت پوری کیتی، اور میری بھی ایک وصیت ہے جدو رسول اللہ تشریف لے آن دا میرا سلام ضرور پیش کری۔ توجہ اگلی گل اقبال آ کے باہر دسی نہیں، اقبال چھال مار کے قبر جو باہر آ گئے، جدو باہر آئے نا تے چھال مار کے چیخ مار دیتی، پیر سید جماعت علی شاہ صاحب دا ہاتھ پکڑیا تے کہنے لگا شاہ جی اور اسی تے گلہ ہی کرتے رہ گئے اور ترخان دا پتر بازی لے گیا۔ توجہ میں جڑی گل کرن لگا اقبال اگلی گل راز دسیا نہیں، راز پتہ ہے کی ہویا، علامہ نے جدو بند کھولے نا تو علم الدین دا چہرہ انور سامنے آیا، انج گل کی تھی کہ میرا حضور نو سلام دیوی، تو علم الدین کہنے لگا نکلو تے صحیح نا حضور آم تے دیو، دیر کیوں کرا رہے ہو نکلو تے صحیح۔ اے جنو گل علم الدین نے کی تھی اقبال چیخ مار کے باہر آ گیا، اتھے پھر اقبال نے کہا شاہ جی میں تے قبر اچ کچھ اور ویکھ کے آیا ہوں بادشاہ، اے گل کی محمد سے وفا تو نے یہ جہاں چیز ہے کیا، تیری نگاہ ناز سے دونوں مراد، اینج نہیں شیرو زور لانا ہے، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے تیری نگاہ ناز سے۔ اسی کوئی سیاست کرنے تھے نہیں آئے، مطلب کسی نے یہ بھی درد ہوئے لبیک دا نعرہ تے ایک ایمانی نعرہ ہے۔ اقبال کہندا با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ او پنہاں تو پیدا ہے من، اقبال کہتا ہے یا رسول اللہ اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے سامنے بات کرتا ہوں۔ اقبال تے حج تے بھی نہیں گیا، لاہوروں پہ کے آمنے سامنے کیویں گل کردا سی، بس اے لبیک دا معنی ہی ہے وے حضور دے سامنے عرض کر کے حضور میں حاضر میں حاضر میں حاضر۔ اے تے اقبال کہندا کیا کیوں جی مسلمان فقیر کج گلاہے رمید سینہ او سوزے آہے دلش نالد چرا نالد نداند نگاہ یا رسول اللہ نگاہ یا رسول اللہ نگاہ یار، اے لبیک دا معنی ہے اور کی معنی ہے؟ اقبال کہے نگاہ یا رسول اللہ میں حاضر میں حاضر، اقبال مصور پاکستان ہوئے تے اسی لبیک کہیے تے سیاسی بڑھ جائیے، لاؤ ذرا لبیک دا نعرہ ول کر کے او حضور دا نام لو، شرم والیاں اور بڑیاں گلاں، جدوں حضور دا بندہ نام لوے تے اگلا کہے تے جھلا ہے، صحابہ نوں ایویں جھلا کہہ چھڑے سی بھئی یہ جھلے اسی واسطے انہاں جھلا کیا سی، جدوں رسول اللہ تھوک مبارک سٹدے سن تے 1400 دوڑ پیندے سی، ملنی تو ایک نو ہی سی نا، لیکن سارے ایویں میدان حدیبیہ ہاتھ رکھ کے دوڑ پیندے سن۔ عروہ بن مسعود پورے عرب دے وچ انہاں دے مقابلے دا کوئی میز تے بیٹھ کے گل کرن والا کوئی نہیں سی، تے او آئے سن مشرکین دی طرفوں مذاکرات کرن رسول اللہ نال، جدوں واپس گئے نا انہاں کہا کی ویکھے، اے بخاری شریف دی حدیث ہے، فرمایا قوم او واللہ لقد وفدت علی الملوک،
वफ़त अला कैसर व किसरा वन नजाशी वल्लाह इन रहे तो मलिकन कत्तु युअज़्ज़िमु असहाबहु मा युअज़्ज़िमु असहाबु मुहम्मदिन मुहम्मदा। उन्हें कहा कौम की पुछ दो, मैं कैसर व किसरा सुपर पावरां दे दरबार च गया, मैं नजाशी दे दरबार च गया, लेकिन जेड़ा मंजर मैं मुहम्मद अरबी दे दरबार दा वेख्या मैं किधरे नहीं वेख्या। क़यामत वाले दिन तुहाडी मेरी वजह तो हुजूर रो पैणगे रब दे सामने। जिस दिन मां भी वेख के पुत्रा नूं नस पवेगी, प्यो भी पुत्रा नूं वेख के नस पवेगा, बिरा बिरावां नूं वेख के नस पवेगा। उस दिन तुहाडी मेरी खातिर हुजूर रो पैणगे रब दे सामने, और अपना सर अकदस भी हुजूर नंगा कर देणगे जदों सजदा फरमान। ते अज उम्मत इतनी परेशान है कि हुजूर दा नाम लैण लगे परेशान हो। किस मुंह नाल फिर हौज़े कौसर ते तुसीं जाना है हुजूर को? और मैनू फिर मुंह दसो। लोगों को ये ना जिहदे कोल चार पैसे आ गए वो जनाब उहदा एक अपना इस्लाम दा मेयार बन गया कि जी मैं हुण पैसे वाला जावां ते मेरा ओहदा जे वड्डा हो गया ते मैं हुण हत्थ चोगा ते मजमे वाले की कहणगे भी चौधरी साहब भी हत्थ चाही फिरदे सर, कोठी वाला भी हत्थ। ये गरीबां दा काम है, तुहाडी तुसां नूं शफात नहीं चाहिदी रसूलुल्लाह दी। एडी एडियां ज़बानां जदों बाहर आउणगियां ते हौज़े कौसर ते तुसां भी जाना है। रसूल जे हुजूर ने पुछ लिया ते तू नहीं ते तू मेरा नाम लैण लगा शर्मांदा सी। अज तू पानी लैण आ गया मेरे कोल। आज ले इनकी पनाह, हाँ आज मदद मांगे इनसे, फिर न मानेंगे कयामत में अगर मान गया। आज हुजूर नाल प्यार करो, अन्ने वाह रसूलुल्लाह नाल प्यार है। उन्हें क्या मैं बड़े बड़े दरबार च गया, लेकिन जेड़ा मंजर मैं मुहम्मद अरबी दे दरबार दा वेख्या मैं किधरे नहीं वेख्या। ये बुखारी शरीफ दी हदीस है। उन्हें कहा तू की वेख्या? चलिया असी तो तेनू भेजा सी भाई तू उन्होंने मुतासिर कर दे, तू उथों मुतासिर हो के आ गया। तू साड़ी तर्जमानी करन गया सी या मुसलमाना दी तर्जमानी तू साढ़े कोल आकर? उन्हें कहा जेड़ा मैं मंजर वेख्या ना मैं तुहानू वो दस रहा। उन्हें कहा की वेख्या? उन्हें कहा वल्लाह इन तनखम नुखामतन इल्ला वक़अत फी कफ़ रजुल मिनहुम फदलक बिहा वजहहु व जिल्दा। उन्हें कहा मैं वेख्या उत्थे 1400 सहाबा सन, जदों रसूलुल्लाह थुक मुबारक सुटदे सन ना ते 1400 इंज हाथ करके भज पाउंदे सन, हुजूर इत्थे थुक सुटो, इत्थे थुक सुटो। ते जदों रसूलुल्लाह थुक मुबारक सुटदे सन ते फिर वो कपड़े नाल पूजदे नहीं सन ना धोंदे सन, बल्कि हत्थां ते मल के ते अपने मुंह ते मलदे सन। इनकर जेड़े मुबारक थुक दा इतना एहतराम करदे, हुजूर दी जात दा कितना एहतराम करदे। दो लफ्ज पढ़न तो बाद मौलवियां हुजूर दियां शान हद बंदियां करनियां, हुजूर ये नहीं जानते थे। मौलवी कौन होता है? हुजूर के बारे में बात करने वाला। तेरे दर का दरबां है जिब्रील आजम और तेरा मदखे खां हर नबियो वली है, बेताब जिसके लिए अर्शे आजम युसरह रवेला मकान की गली है। न क्यों कर कहूँ या हबीबी या गिस्नी, इसी नाम से हर मुसीबत टली है। और सबा है मुझे सरसरे दश्ते तैबा, इसी से कली मेरे दिल की खिली है। और ये मेहनत सारी क्यों हुई, मैं क्यों आया खड़ा? तमन्ना है फरमा ये रोजे माशर, ये तेरी रिहाई की चिट्ठी मिली है। उन्हें क्या तू और उथे की वेख्या? उन्हें क्या वैदा तवद्दा कादू यक्ततिलूना अला वुदूई। कहने लगा मैं वेख्या जदों रसूलुल्लाह वुजू मुबारक फरमांदे ना ते 1400 सहाबा दौड़ पैंदे, कहंदे हुजूर ए वुजू वाला पानी सानू दिओ। और करीब सी कि सहाबा एक दूसरे नूं कतल कर देंदे। ये तो उन्हें गैर कलमा तो उन्हें बाद विच पढ़िया ना, लेकिन उन्हें क्या वैजा तवद्दा कादू यक्ततिलून, एक दूसरे नूं कतल कर देन पानी लैण वास्ते कि यार तू जोर दा हुण पानी लिया, हुण असर दा ते मैनू लैण दे, जे तू असर दा लिया ते मगरिब दा ते हुण मैनू लैण। कहना करीब सी सहाबा एक दूसरे नूं कतल कर देंदे वुजू दे पानी लैण वास्ते, एक दूसरे नूं कतल कर देन। इत्थे कहने ओ जी अंगूठे सहाबा ने चुमे। मौलवियों को क्या पता है हुजूर के शान मकाम क्या है? जहां जाके इंसानी अकल खत्म होती है ना, पता है अकल सानू रब ने कितनी दी? सारी मखलूक नूं आदम अलैहिस्सलाम तो लैके क़यामत तक। आला हजरत बरेलवी भी लिखा तजल्ली उल यकीन, काजी अयाज ने भी शिफा शरीफ लिखा। उन्हें क्या अल्लाह ने सारी मखलूक नूं पता है कितनी अकल दी? दुनिया दे रेत जितनी है ना उहदे विचों एक जर्रा चाओ। फरमाया आदम अलैहिस्सलाम तो लैके आखिरी जिहड़ा इंसान पैदा होना है ना, उस रेत दे जर्रे विचों सारे नूं अकल मिलनी। इतनी अकल दा हिस्सा पूरी मखलूक नूं रब ने दिता है। बाकी सारी अकल अल्लाह ने अपने हबीब नूं अता फरमाई। ते जिन्हां दी अकल ही इतनी सारी होवे इन्हां हुजूर दे बारे गल्लां करनियां, और यही तो गल है। इसे गल ना तो उम्मत अज जलील है। इन्हां हुजूर दा नाल प्यार करन लगे भी फतवे पुछदे ने कि साहबा ने जी है साहबा मिलाद मनाया कि ना मनाया। मैं आख्या जेड़े समुद्र जाके घोड़े सुट देते उन्हें 2 देगा नहीं पकाई। हाँ तो जेड़ा सारा माल लिया के कदमे ढेर कर देता उन्हें जनाब हुजूर दे 2 देगा नहीं पकाइया, ए 2 बल्ला बंदर छुपा के रखे भाई वो नहीं लाने। 3.5 अरब रुपया दिता हजरत उस्मान गनी ने गज़वा तबूक वास्ते। असी उहदा हिसाब कढ़िया जेड़ा आपने उठते घोड़े ते पैसे जेड़े सोना चांदी ढेर कपड़े बन के लिया सन पूरा जनाब
ਅਸੀਂ ਉਹਦਾ ਹਿਸਾਬ ਕਢਾਇਆ, ਅੱਜ ਦੇ ਪੈਸੇ 3.5 ਅਰਬ ਰੁਪਏ ਬਣਦੇ ਨੇ, ਤੇ ਜਿਹਨਾਂ 3.5 ਅਰਬ ਰੁਪਏ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਢੇਰ ਕਰ ਦਿੱਤੇ ਸਨ ਉਹਨਾਂ 4 ਦੇਗਾ हुजूर वास्ते नहीं सन पकाई। ये भी कोई सवालात हैं जो उम्मत मुस्लिम कर रही है, और एक दूसरे नाल बह के जनाब जिथे बह जाते हैं एवं जी ने बनाया जी। हुजूर खुद अपनी शान बयान फरमाते थे। आन मोहम्मद इब्न जुबैर इब्न मुतैमिन नबी काल काल रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम इन्ना ली अस्मान अना मुहम्मद वाना अहमद वाना अल माहिल्लज़ी यमहुल्लाहु बिल कुफ्रा वाना अल हाशिरुल्लज़ी युहशरु अन्नासु अला क़दमैया वाना अल आकिब वल आकिबुल्लज़ी लैसा बादहु नबी। ये हुजूर ने अपनी शान खुद बयान फरमाई। फरमाया मुझे अल्लाह ने कई नाम अता फरमाया। फरमाया मैं मोहम्मद भी हूँ, मैं अहमद भी हूँ, और मैं माही भी हूँ। माही दा हुजूर ने खुद अपना माना किया, मतलब बाद मौलवी बेचारे मुदानत का शिकार हो जान, भाई हालात नहीं ठीक। हुजूर ने फरमाया ना एक ज़माना आ जाएगा, उमराओ फसकतुन, हुक्मरान बदकार हो जाएंगे, वज़राओ खवनतुन, वज़ीर बददियानत हो जाएंगे, वरफ़ाओ कज़बतुन, सूफ़ी झूठे हो जाएंगे, वक़ुर्राओ फजरतुन, कारी बदकार हो जाएंगे, व उलमाओ दहनतुन, उलमा मुदहनत का शिकार हो जाएंगे, व तुजारुन खवनतुन, ताजर बददियानत हो जाएंगे, जो दुकानदार ते फैक्ट्री वाले होंगे और बददियानत दो नंबर माल बेचणगे। माना ये वे हुजूर ने फरमाया सारा मौलवी मुदानत का शिकार हो जाएंगे। क्यों जी? हालात नहीं ठीक, इसलिए आप मौलवी जो है वो जी चौधरी साहब नाराज हो जाएंगे मस्जिद के जेडे उन्हें एयर कंडीशन जो मसीत लवाया, एयर कंडीशन इस वास्ते उन्हें मसीत लवाया वह मौलवी हक बयान न करे, वो पुछ के दीन बयान करे। इस वास्ते ये गल बयान जड़ी ना ये असा करनी ही करनी। तुसा भी कोई हिलो जुलो, जे मेरे को सवाल होना है ना मां कुन तकूल फी हाज़र रजुल, तो तुहाडे कोल भी यही सवाल होना है, इन्हां कोल भी यही सवाल होना है। दस इन्हां नाल की वफा कीती है ते की कहोगे? असीं बच्चों दे विआह करते रहे, प्लाजे बनाते रहे हैं, साढ़े को टाइम ही कोई नहीं सी दीन वास्ते। ऐ तो जवाब ही कोई नहीं, ये तो मिट्टी पा के अगले आ जाना है उथे। मुट्ठियों में खाक भर के दोस्त लाए वक्त मर्ग, और उम्र भर की दोस्ती का ये सिला देने लगे। यार भी कहते पिछे टियों मेरा भी बड़ा यार सी, इंज मुंह ते मिट्टी पा के आ जाना लोगों ने। और दुनिया से जा रहा हूं छुपा कर कफन से मुंह, लोग कफन से मुंह ढाप देंगे कि नहीं? दुनिया से जा रहा हूं छुपा कर कफन से मुंह, अफसोस के बाद मरने के आई हया मुझे। आना उथे रसूलुल्लाह ने इन्हें असी तुहानू गलत राह नहीं ला लिया रबैक का नारा लवा के, असी तुहानू दरे रसूल वाल ले जाना चाहते। हाँ जी, इत्थे भी उन्हां तो बगैर गुजारा कोई नहीं, कबर च भी कोई नहीं, ते हशर च भी कोई नहीं। वरना हुजूर दी उम्मत जेड़े जेड़े करतूत कर रही है, कदों दे बंदर खिंजीर बन चुके होंदे, कई कदों दे इन्हां ते खून ते पता नहीं की कुछ बरस चुकिया होंदा इन्हां ते अजाब। ये ते अखबार दियां मैं रिपोर्टां दसना जिहड़ियां मैं अपनी डायरियां च लिखदा, ते जेड़े करतूत हुजूर दी उम्मत कर रही। पहली उम्मत तो सिर्फ हफ्ते वाले दिन ना की ना फरमानी, सिर्फ मछलियां पकड़ियां ते बंदर खिंजीर बन गए। तुसीं मैनूं दसो इत्थे सूद का कितना वड्डा कारोबार लोग करदे। जेड़ा अल्लाह रसूल नाल ऐलाने जंग है, कुरान दी नस है। वो मोटा जेड़ा पहले सदर सी ममनून, वो कहंदा सी ओ मौलवीओ ओ कोई तरीका कढो यार सूद हलाल करन। वो दसो मौलवियों दी गल है। वहल्लल्लाहुल बैअ व हर्रमर रिबा, रब वो है कि जिसने बै को हलाल करार दिया और सूद को हराम करार दिया। फैलम तफलू फाजनु बिहर्बिम मिनल्लाह व रसूली, अगर तुम सूद खाने से बाज नहीं आते तो अल्लाह रसूल से ऐलाने जंग करो। क़यामत वाले दिन सारे होश च होणगे। कुरान दी नस की कहंदी, इन्नमा यतखब्बतु शैतानु मिनल मस, जेड़ा सूद खोर होएगा वो झल्ला होएगा क़यामत में। पूरे माशर वाले पहचान गया सूद खोर जा रहा, इनू होश ही कोई नहीं। एडा वड्डा जुर्म है, कुरान दे विच मौजूद है। लेकिन इकबाल कहता वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर, और हम खार हुए तारके कुरान होकर। इकबाल तेरे इश्क ने सब बल दिए निकाल, इकबाल तेरे इश्क ने सब बल दिए निकाल, मुद्दत से आरज़ू थी कि सीधा करे कोई। तेरी निगाह नाल से, तेरी निगाह नाल से दोनों मुराद। अल्लामा अलैहिर्रहमा ने फरमाया था कि मुसलमाने के मर्ग अज़व बिलर्ज़त, जहाँ गर्दीदाम वौरा नदीदाम। इकबाल ये दुख लेकर चले गए। फरमाते हैं मैं सारी दुनिया फिरा, लेकिन मुझे ऐसा मुसलमान नज़र नहीं आया कि जिसे मौत देखकर पीछे हटी हो।
جناب میں آج آپ کی بارگاہ میں جو کہتے تھے پاکستان بڑی تیزی سے لبرلزم کی طرف جا رہا ہے، ابھی تو وہ ذلیل ہوئے ہیں، ان کی نسلیں بھی انشاءاللہ ختم ہو جائیں گی، اس لیے کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ دی ضرب لاؤ، ایتھے بھی دین دے دشمن ڈے پون، مودی بھی ڈے پوے، ٹرمپ بھی ڈے پوے، ٹرمپ دے یار بھی ڈے پون، اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اجے نہیں، اجے تھوڑی زور لاؤ، زور لاؤ، لبرلزم ختم، دین کے دشمن ختم، اینج نعرہ لاؤ، اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ کیوں جی علامہ؟ میں توجہ میں آج علامہ اقبال نہیں، میں جدوں ہوش سنبھالی مینوں اقبال نال پیار ہے، میں علامہ دے شعر پڑھدا سی، میں کہا اقبال تے دکھ لے کے چلا گیا کہ میں پورا جہان پھریا، مینوں ایہو جا مسلمان نہیں نظر آیا جنوں موت ویکھ کے پیچھے ہٹی ہوئے، میں پھر تہیہ کیتا سی زندگی، میں کہا اقبال ایک وقت آنا ہے تیرا گلہ میں دھونا ہے۔ جناب اسی اور تو تہاڈی خدمت کوئی نہیں کر سکے، ایک گل ضرور ہے، اے میں ہزاراں بندے لے کے آیا جنہاں نوں موت ویکھ کے پیچھے ہٹی، تاجدار ختم نبوت پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ۔ اور پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے یا رسول اللہ کی غلامی کی طرف جا رہا ہے؟ ہاں جی، پاکستان کدھر جا رہا ہے؟ پاکستان اس طرف جا رہا ہے حضور کا دین تخت پر آنے والا ہے، آیا آیا دین آیا، آیا آیا دین آیا۔ اقبال بھی کہنا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا ہس دین مصطفیٰ دین حیات۔ اقبال کہتا ہے امت مسلمہ اگر عزت آبرو کے ساتھ اور بڑی دلیری کے ساتھ زندہ رہنا چاہتی ہے تو پھر اس کا ایک ہی طریقہ ہے کہ حضور کے دین کو تخت پر لائے۔ یہ اقبال نے الیوم اکملت لکم دینکم ترجمہ کیا، ان الدین عند اللہ الاسلام کا ترجمہ کیا، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اقبال نے ترجمہ کیا ہس دین مصطفیٰ دین حیات، زندگی گیرت بہیں قانون ثبات۔ اقبال کہتا ہے اگر دنیا میں عزت چاہتے ہو تو دین مصطفیٰ کو تخت پر لاؤ۔ آیا آیا دین آیا، آیا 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 دین آیا، آیا آیا دین آیا، آیا۔ جن کو لبرلزم چاہیے وہ انڈیا چلے جائیں، جو لبرلزم کی باتیں کرتے ہیں وہ امریکہ چلے جائیں بچوں سمیت، ہاں جی وہاں چلے جائیں۔ اقبال بھی یورپ پڑھنے کے لیے لندن، میں کہو اقبال کی ویکھے لندن، ایسے تے بج بج کے انگریزاں دے لوگ گیت گاندیں، اور تو کی ویکھا انہاں دی ترقی؟ کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ دسا اقبال تو جو یورپ پڑھن واسطے گیا کی ویکھے؟
کہنے لگا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. اقبال کہنا میں بڑی مدت اتھے گزاری, میں آنکھ پٹ کے بھی انہاں دی ترقی نہیں ویکھی, میں اینج بھی نہیں ویکھیا. ایک ہی ہویا اے بتی کیویں بڑی, اے جناب اے ٹرین کیویں چل رہی 500 کلومیٹر دی سپیڈ اتنے شاید سستا لبدا, اتنے خالص خوراکاں لبدیاں, اتنے اشارے تے لوگ کھڑے ہو جاندے. میں کہا کی ہویا؟ کہندا نا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. میں کہا کیوں نہیں اتھے متاثر ہویا؟ اور کہنے لگا اس لیے کہ سرما تھا میری آنکھ کا خاک مدینہ ہونا. توجہ, جن کو اپنے پیسوں پر مان تھا نا, یہ لبیک والے کہاں سے آ گئے؟ یہ مولوی مسجدوں والے کہاں سے آ گئے؟ یہ کون ہے جن کے پاس جناب پراڈو نہیں ہے, جن کے پاس جہانگیر ترین جیسا بندہ نہیں ہے, 500 اور جناب کلومیٹر کے وہ جو محل ہے 500 کلومیٹر کے وہ نہیں ہے, بنی گالا میں کے محل نہیں ہے, ان کے پیچھے جناب ایجنسیاں نہیں ہیں. یہ کیسے لوگ آ گئے؟ میں کہا دسا اقبال تو یہ گل کر نہیں گیا کہ اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال یہ گل تو کر نہیں گیا, اسی وہ غلط ہے. اقبال یہ گل کر گیا اب تیرا بھی دور آنے کو ہے فقر غیور. اقبال کہندا ہن غیرت مند فقیراں دا دور بھی آن لگا ہے. اسمبلیوں میں بیٹھ کر سارے متحد ہو کے ہمارے خلاف باتیں کر رہے ہیں. کیوں؟ کیا مسئلہ ہے تمہیں؟ ہم نے تو ملک نہیں لوٹا, اسی تے قرضے معاف کوئی نہیں کرائے, اس پیڑاں اور تے پھکیاں اور, اسی تے ملک دا پتہ بھی توڑن دے روادار نہیں, جنہ توڑے انہوں نے نپو. ساڑی پوری تاریخ نو جناب یہ کیلے دی ریڑی دی تسی آکے کھڑا کر دیتا. کیلے دی ریڑی لٹی گئی تے جڑے اور کروڑا روپے حضور دے غلامہ نے روٹیاں تے جناب مسلمانہ نو کھوایا جناب روٹا تے بہ کے تسی بھول گئے ہو. ایک کیلے دی ریڑی ساڑی تاریخ ہے نا پیڑا اور ہونے نہیں ہونا. بچوں میں اقبال دسو جی تسی کیویں سنی سی گل؟ اقبال دسو کیویں سنی تسی گل؟ حضور دا دین آنا ہے کہ نہیں آنا؟ اقبال کا نہیں, اقبال کو پوچھ دیا نا. اور دسو جناب, اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. ہاں جی, کلندر لاہوری, درویش لاہوری, رسول اللہ کے عاشق صادق, فنافر رسول. دسو جی اقبال تسی کی فرشتے کو کی سنیا؟ اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. اقبال کہندا مدینہ منورہ سے جو حضور نے دین کا اعلان فرمایا مکہ مکرمہ سے, اقبال کہندا انہیں نکل کر نہ جنگلہ وچوں تے 2 سپر پاوراں الٹا دیتیاں, 2 سپر پاوراں ڈھا دیتیاں. میں کہا اقبال یہ تو ہن گل ہوئی نا پرانی, مستقبل دی گل کر کی ہونا ہے؟ صدا سے لٹیا جانا ہے؟ کہنا نہیں صدیاں نہیں لٹیا جانا. میں کہا پھر کی ہونا ہے؟ کہنا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہو. علامہ اقبال دی اسی نظریات دی گل کر رہے ہیں, تسی تے نصاب وچوں کڈیا. اسی اقبال دی آواز اٹھائی جڑے اقبال دے نام تے ساری زندگی روٹیاں کھاندے رہے. اسی اقبال دے نام تے روٹی نہیں کھادی, نہ اقبال نو جناب اسی استعمال کیتا پیسے واسطے. اسی تے اقبال دا ہر جگہ نام لیندے ہاں. اسی سال بعد اتنے سپیکر لیا کے اساں جناب ایویں نہیں جناب بے ڈھنگی قسم کی گفتگو کی دی. اسی اقبال دے نظریات نو پوری دنیا تے جڑا میں تے کارے ہرا دے جدوں تھلے اتریا تو ایرانیاں نے مینوں کیا اقبال نو جاندا, جدوں میں اقبال پڑھنا شروع کیتا تو نچن لگ پے. میں تے کارے ہرا تے بھی اقبال نو پڑھیا سی. اقبال اسی اتنے نظریات اقبال دی گل کرنا, اسی کوئی سیاست چمکان نہیں آئے. کئیاں نو پریشانی ہوندی, ہن دسو کیڑے پاسے جائیے؟ ملک بھی ساڈا, بابا بھی ساڈا, مصور بھی ساڈا, عاشق بھی ساڈا. اسی کیڑے پاسے انڈیا جائیے؟ ایتھے ہی اسی گل کرنی اور بابے دے سامنے گل کرنی. ہاں توجہ بھائی. میں علامہ اقبال کو ایک سوال ہے, تسی دسو جناب علم الدین دے جنازے دی پہلی صف وچ تسی کھڑے ہوئے ہو کیوں جی؟ تسی علم الدین دے جنازے دی پہلی صف وچ کھڑے ہو کے عاشق رسول بنے تے اسی ممتاز قادری دا نام لے کے کیوں دہشت گرد بنے ہو؟
اے سوال ہے علامہ کو، اور جناب دسو جی اسی کہ دہشت گرد کرنے بابا جی کو غلط کام کر بیٹھے، جے شریعت دی پابندی نہ ہوئے نا تو اقبال ہونے باہر آ جائے. ہاں میں تو سچی ہے گل کر رہا. ہاں شریعت دی پابندی نہ ہوئے تو اقبال ہونے اٹھ کے باہر آ جان. کیڑا ہے جڑا تواڈے نال گل کرنا؟ اسی بڑی محبت نال کہندے ہیں کہ علامہ اقبال دے 9 نومبر دی چھٹی بحال کر دیو. تواڈی مہربانی، تواڈی بھی نیک نامی ہوئے گی. پہلے نے ختم کی تھی، تسی انہاں دے مخالف ظاہر حکومت آئیے تو مخالفت دا مطلب ہے کہ بھائی تسی چنگے کام کرو. انہاں ختم کی تھی غیرہ نو خوش کرن واسطے جی اقبال نہ پڑھایا جائے، بچے جوان نہ ہو جان، اے بچے کدھر سمندران گھوڑے نہ سٹ دین، اے بچے کدھر جناب حضور دی عزت آبرو واسطے جناب جانا نہ دینی شروع کر دین. تو انہاں چونکہ ممتاز نو پھٹے لانا سی، اس تو پہلے انہاں نے علامہ دی چھٹی کینسل کی تھی. کیونکہ اگر ممتاز نو پھٹے لاندے تو اقبال دی چھٹی بحال ہوندی تو لوگا پوچھنا سی نا. اور دسو پھر اقبال علم الدین نال کیوں کھڑے ہوئے؟ پھر علامہ اقبال علم الدین دی قبر اچ کیوں اترے؟ علامہ اقبال قبر اچ اترے، اتر کے علم الدین دے بند کھولے تے بند کھول کے جھکے تے جھک کے کیا علم الدین اور تینوں انگریزاں نے لاوارساں دے قبرستان دفن کیتا، میں شخصی ضمانت دیتی. علامہ اقبال شخصی ضمانت دیتی گورنر انگریز نو، انہیں کیا ہندو مسلم فساد ہو جائے گا. اقبال کیا فساد ہویا؟ میں نو قتل کر دینا، عاشق رسول دا جنازہ لاہور آن دو. یہ اقبال ہے. اے نال سکندر آیات دی قبر بھی ہے. بچے جڑے پولیس والے کھڑے نے پرلے پاسے انہاں نو نظر آ رہی نال ہی قبر سکندر آیات دی، اے پرے نال ہی بالکل. اے سکندر آیات تانوں پتہ ہی نہیں ہونا نال تے قبر سکندر آیات دی. ہاں جی اے دوسری جنگ عظیم وچ نا یہ گیا اوتھے مصر گیا، انگریزاں دا چمچا سی چونکہ اوتھے گیا فوج بھرتی کر کے واپس آیا تے مولانا گلشیر صاحب تلگنگ ٹئی تقریر کر رہے سن. کسی نے کیا کو مصر گیا تے حرم کعبہ تے حرم نبوی چ نہیں گیا سکندر آیات. تے مولانا برجستہ تقریر کردیاں فرمایا حرم کو بندہ لات و منات کیا جانے، خدا کے گھر کو سکندر حیات کیا جانے. اے فرق ہے. اور پرن لیٹیا فاتح پڑھنے والا کوئی نہیں، اتھے جھک جھک کے سلامہ ہو رہی ہیں. میں کہا اقبال اور کی وجہ ہے؟ کہنے لگا تینوں پتہ نہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے کی محمد سے یہ جہاں چیز ہے کیا بس حضور دے دین نال کھڑا ہونا ہے، حضور دے دین نال. علامہ اقبال این جھکے علم الدین دا بند کھولے. سنو جی ایویں نہیں اتھے جناب لوگ سلامہ کرن آ رہے، ایویں پھول نہیں پاندا. پیو دی قبر تے بھی 100 روپے تے پھول کوئی نہیں پاندا. ایویں اسی جناب کدی بھی نہیں کہ اقبال اسی تیرے کول تاں آیا کہ تو خود سانو کہہ گیا کیوں جی فقیرم از تو خواہم ہر چے خواہم. حضور میں تواڈے در دا فقیر ہاں، جو منگساں تواڈے کولوں منگساں. تو در رسول دا فقیر ہے تے اسی بھی فقیر تیرے در تے آ گئے جناب. لاؤ جی علامہ ان جھکے، بالکل ٹائم قریب ہے. علامہ ان جھکے علم الدین دے بند کھولے، کفن دے بند کھول کے کہنے لگا علم الدین اور میں تیری وصیت پوری کیتی. انگریزہ تینوں لاوارساں دے قبرستان دفن کیتا میاں والی، میں تینوں لاہور لے آیا، تیری وصیت سی مینوں میانی صاحب دا بنانا ہے، میں تیری وصیت پوری کیتی. ہن میری بھی ایک وصیت ہے، جدوں رسول اللہ تشریف لے آن تے میرا سلام ضرور پیش کری. توجہ اگلی گل اقبال آ کے باہر دسی نہیں. اقبال چھال مار کے قبر چو باہر آ گئے. جدو باہر آئے نا تے چھال مار کے چیخ مار دیتی. پیر سید جماعت علی شاہ صاحب دا ہاتھ پکڑیا تے کہنے لگا شاہ جی اور اسی تے گلہ ہی کرتے رہ گئے اور ترخان دا پتر بازی لے گیا. توجہ میں جڑی گل کرن لگا اقبال اگلی گل راز دسیا نہیں. راز پتہ ہے کی ہویا؟ علامہ نے جدو بند کھولے نا تے علم الدین دا چہرہ انور سامنے آیا. انج گل کیتی کہ میرا حضور نو سلام دیوی. تے علم الدین کہنے لگا نکلو تے صحیح نا حضور آم تے دیو. دیر کیوں کرا رہے ہو، نکلو تے صحیح. اے جنو گل علم الدین نے کیتی اقبال چیخ مار کے باہر آ گیا. اتھے پھر اقبال نے کہا شاہ جی میں تے قبر وچ کچھ اور ویکھ کے آیا ہوں بادشاہ. اے گل کی محمد سے وفا تو نے یہ جہاں چیز ہے کیا
تیری نگاہ ناز سے دونوں مراد. اینج نہیں شیرو، زور لانا ہے. تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے، تیری نگاہ ناز سے. اسی کوئی سیاست کرنے تھے نہیں آئے. مطلب کسی نے یہ بھی درد ہوئے لبیک دا نعرہ تے ایک ایمانی نعرہ ہے. اقبال کہندا با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ او پنہاں تو پیدا من. اقبال کہتا ہے یا رسول اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سامنے بات کرتا ہوں. اقبال تے حج تے بھی نہیں گیا، لاہوروں پہ کے آمنے سامنے کیویں گل کردا سی. بس اے لبیک دا معنی ہی ہے وے حضور دے سامنے عرض کر کے حضور میں حاضر، میں حاضر، میں حاضر. اے تے اقبال کہندا کیا کیوں جی مسلمان فقیر کج کلاہے رمید سینہ او سوز آہے دلش نالد چرا نالد نداند نگاہ یا رسول اللہ، نگاہ یا رسول اللہ، نگاہ یار. اے لبیک دا معنی ہے، اور کی معنی ہے؟ اقبال کہے نگاہ یا رسول اللہ، میں حاضر، میں حاضر. اقبال مصور پاکستان ہوئے تے اسی لبیک کہیے تے سیاسی بڑھ جائیے. لاؤ ذرا لبیک دا نعرہ بل کر کے. او حضور دا نام لو. شرم والیاں اور بڑیاں گلاں. جدوں حضور تو بندہ نام لوے تے اگلا کہے تے جلا ہے. صحابہ نوں ایویں جلا کہہ چھڑے سی بھئی یہ جلن. اسی واسطے انہاں جلا کہے سی. جدوں رسول اللہ تھوک مبارک سٹدے سن تے 1400 دوڑ پیندے سی. ملنی تو ایک نو ہی سی نا، لیکن سارے ایویں میدان حدیبیہ ہاتھ رکھ کے دوڑ پیندے سن. عروہ بن مسعود پورے عرب دے وچ انہاں دے مقابلے دا کوئی میز تے بیٹھ کے گل کرن والا کوئی نہیں سی. تے او آئے سن مشرکین دی طرفوں مذاکرات کرن رسول اللہ نال. جدوں واپس گئے نا انہاں کہا کی ویکھے؟ اے بخاری